ویکھیا ادھر بھی قرآن دی آیت لکھی ہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ جس ویلے انہوں نے نظارہ کیتا انہاں بد وقتاں تے پھر بھی کوئی اثر نہ ہویا الغدر چلتے چلتے ابن زیاد کے دربار دے کول پہنچے جس ویلے اوتھے پہنچے ادھر دارالعمارت شام دے ٹائم بند ہو چکیا سی خولی بن یزید نو شمر نے آکھیا اے سرے حسین تو اپنے گھر لے جا تیرا گھر قریب ہے باقی اسی ایتھے آرام کرنے ہاں صبح دارالعمارت کھلے گا اسی سر پیش کر دیاں گے حضرات علی مکان جس ویلے خولی بن یزید نے سرے امام علی مقام نو لیا اور اپنے گھر کے اندر چلا گیا گھر کے اندر جڑی بی بی سی او حبدار سی اہل بیت دی اہل بیت نال پیار کرنا لی سی انہیں کئی بار زندگی دے اندر امام حسین دی زیارت کیتی ہوئی سی بلکہ ایک بار مکہ مکرمہ عمرے واسطے گئی عمرہ کرتے ہویا دوران طواف اچانک آواز آئی ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ اے عورت بھی دیکھن نہ پئی کہ کی بنیا طواف دے دوران کون آ گیا ہے جدے واسطے سارے استقبال کر رہے ہیں اس عورت نے دیکھا کہ جڑے لوگ تھوڑی دیر پہلا حجر اسود نو چومدے سن پے وہ سارے لوگ حجر اسود نو چھڈ کے نواسائے رسول نو پے چومدے نے نواسائے رسول آئے نے حرم دے اندر کوئی آپ دے ہاتھ چوم رہا ہے کوئی آپ دے لباس میں چوم رہا ہے کوئی لباس میں بوسے دے رہا ہے کوئی قدم چوم رہا ہے اس بی بی نے پھر مصطفیٰ کریم دے نواسے دی زیارت کی تھی آپ دی تصویر دل وچ منقش ہو گئی جس ویلے خولی بن یزید گھر آیا انہیں امام دے سر نو لیا کے تندور دے وچ رکھ دیتا جتے شک نہ گزرے جتے خیال بھی نہ جاوے کہ کوئی شے پئی ہے اور آپ کمرے دے اندر گیا جا کے بی بی نو آندا تیرے واسطے خوشخبری لے کے آیا انہیں آکھیا کس قسم دی خوشخبری ہے آکھن لگا میں ایک باغی دا سر لے کے آیا ہوں ایک باغی نو نعوذ باللہ قتل کر کے آیا ہوں اس نے تو اس ویلے کسی قسم دا اتفاق نہ کیتا سوچو بچار نہ کیتی اور کھانا دیتا اے ادلی بد وقت سو گیا جس ویلے رات دا پچھلا پیر آیا او خاتون نفل تہجد پڑھن واسطے اٹھی جس ویلے انہیں ویکھیا تندور دے کول 4 عورتاں کھلوتیاں نے انہاں وچوں ایک عورت نے سر مبارک نو سینے نال لایا ہویا ہے اکھاں وچ آنسو جاری نے اور 3 خواتین جڑیاں نے کول کھلو کے آنسو بہا رہیاں نے اس عورت نے جس ویلے منظر ویکھیا بڑی حیران ہوئی اے کون نے اور سر کناں دا ہے عورتاں کون نے جڑیاں آنسو بہا رہیاں نے جس ویلے عورتاں چلیاں گئیاں اے دوڑ کے گئی تندور دے وچ سرے امام نو ویکھیا تے غش کھا کے ڈگ پئی بے ہوش ہو گئی کیونکہ امام نو جان دی سی امام دی معرفت تو واقف سی جس ویلے غش کھا کے ڈگ پئی عالم بوشی کے اندر دیکھیا ایک بزرگ آئے نے دراز قد بزرگ نے حسین و جمیل بزرگ نے اس مائی نے پوچھیا بابا جی اے خواتین کون سن اے سر مبارک کنہ دا ہے انہاں بزرگ آکھیا بیٹا او خواتین دے وچ نے سینے دے نال سر لایا سی او فاطمہ الزہرا نے اور جڑیاں آنسو بہاریاں سن او مریم بنت عمران نے آسیہ زوجہ فرعون نے اور خدیجہ بنت خویلد نے اور فاطمہ الزہرا تشریف لے آئیاں سن جس ویلے اس نے اے بات سنی او دی اور تجسس با گیا ہوش آیا بیوشی دے وچوں جس ویلے ہوش وچ آئی انہیں سر حسین نو بوسا دیتا اس مردود ول گئی جا کے آکھن لگی مردودا تو تے انا سے خوشخبری ہے باغیاں دے نال جنگ ہوئی ہے اور یہ سات تو نواسہ رسول دا سارے انہیں آکھیا اے ہوئی باغی نے اس آکھیا سارے دنیا باغی ہو سکتی ہے پر خدا دی قسم ہے خون رسول کدی باغی نہیں ہو سکتا اس آکھیا ساری دنیا دے وچ بغاوت دا شک ہو سکتا ہے کوئی باغی ہو جائے حکومت دے نال بغاوت کرے بھی ہو سکتا ہے پر جنہ دیاں رلاں وچ مصطفیٰ دا خون ہوئے اوتھے بغاوت نو اس طرف نسبت کرنا بھی جرم اور گناہ اس آکھیا اے نہیں ہو سکتا اور تیرا میرا رشتہ ختم ہو گیا تو دشمنان اہل بیت دے وچوں میں اسی تے عبدان اہل بیت دے وچوں تیرا میرا رشتہ بھی ختم ہویا آکھن لگا میرے بچے اس آکھیا نبی دے بچیاں دا خیال نہیں آیا تے میں تیرے بچیاں نو کی کرنا حضور دے بچیاں دا تینوں خیال نہیں آیا وہ تو چلی گئی تاریخ اس تو بعد اس وقت واسطے خاموشی میں کدھر گئی حضرات علی وقار ابن زیاد دے دربار دے صبح ہوئی اس نے سر چایا ابن زیاد دا دربار لگا اور ابن زیاد دے بارے سے بندہ ان چیز نو ایک جستجو سی بھئی آخر بندہ کون ہو سکتا ہے وہ
عبید اللہ ابن زیاد یہ پہلا گورنر سی کسی اور جڑا نا علاقے دا بعد ازاں یزید نو ایدی خباثت دا ایدی بدباطنی دا ایدی ظلم و ستم دا پتہ سی انہیں اینو کوفے دے وچ تعینات کیتا امام پاک واسطے بندہ ان چیز نو تجسس ہویا بھی آخر اس بندے دی کیڑی سائڈ مٹھی ہے جتوں اتنا مٹھا دنیا دا مٹھا ترین کام دنیا دا گھٹیا ترین کام اس بندے دے ہتھوں ہویا وہ پتہ چلیا ایدی ماں لونڈی سی کی سی اے مرجانہ لونڈی دا پتر سی تو بندہ اینا چیز دے ہوتے اعراض منکشف ہویا میں کیا جے خاندانی ہوندا جے کسے نیک ماں دا پتر ہوندا جے کسے خاندانی ماں دا دودھ پیتا ہوندا کدی اے دے کولوں پھر سرزد نہ ہوندا لونڈیاں دے پتراں کولوں لونڈیاں دے پتراں والے ہی کام ہویا کردا انہاں چنگا کام کدوں کردا آپ جس ویلے آپ دا سر مبارک ابن زیاد دا دربار لگا سامنے سر مبارک پیش کیتا گیا اس دے کول ایک چھڑی سی سوٹی جنوانے اس نے بیٹھے ہویا امام حسین دے لباں دے ہوتے وہ سوٹی لائی اس ویلے ہوتے زید ابن ارقم صحابی رسول بیٹھے ہیں ضعیف العمر ہو گئے انہوں نے کیا ابن زیاد یہ تو سوٹی ہٹا لے خدا دی قسم ہے میں کئی مرتبہ اینا ہونٹا نو مصطفیٰ نو چم دیا بیکھیا وہ اتھے سوٹی نہ لا بعد وقتہ میں اینا ہونٹا نو مصطفیٰ نو چم دیا بیکھیا وہ سا کیا تو جے تو صحابی رسول نہ ہوندا میں نو تیری صحابیت دا پاس ہے تینوں میں کچھ نہیں آندا جا وہ سا کیا میری صحابیت دا پاس کرنا ہے تے جنہاں دے نانے دا چہرہ ویکھ کے اسی صحابی بنے ہیں انہاں دا کوئی پاس نہیں کیسا تیرا دماغ ہے حضرات ذی وقار اس نے آپ نو چند رکھیا دربار دے اندر انہیں کیا اور کون ہے انہاں دے نال سیراں تو علاوہ انہوں نے کیا کچھ خواتین نے باپردہ اس نے کیا انہوں نے پیش کر امام زین العابدین وقت کڑیاں لگیاں بیڑیاں لگیاں آپ کو پیش کیتا گیا پچھوں حضرت بی زینب سلام اللہ علیہا اور جو پردیدار خواتین سان دربار میں پیش ہوئی اللہ اکبر حضرات دی مکان جس ویلے پردیدار خواتین پیش ہوئیاں ابن زیاد بعد نہاد آکھن لگا اے خاتون کون ہے جنہاں دے چہرے دے اوتے برقعے جڑی پردہ پوش خاتون نے اے کون ہے کوئی جواب نہ آیا خاموشی تاری ہے سناٹا تاری ہے پورے دربار دے اندر انہیں پھر پوچھا ہے کون ہے کوئی جواب نہ آیا انہیں تیسری مرتبہ پوچھا کون ہے ایک خاتون بول کے آکھن لگی اے زینب سلام اللہ علیہا مولا حیدر کرار دی بیٹی زینب اس نے آکھیا اے زینب نے اگوں بدتمیزی کر کے آکھن لگا اللہ نے سانو عزت دتیاں نے اللہ نے سانو فتح دتی ہے اللہ نے تانوں شکست دے کے نعوذ باللہ ذلیل کر دیتا بی بی زینب سلام اللہ علیہا کو دے آپ دے کولوں رہیا نہ گیا جس ویلے اے بدتمیزی سنی آپ نے فرمایا آپ نے گرجدار لہجے دے وچ بولیاں تاریخ عالم دے اندر پہلی مرتبہ اے واقعہ ہویا ایک بولن والی خاتون نے گل ایک عورت کر رہی ہے لیکن آواز مرد دی آ رہی ہے سارے دربار دے اوتے سناٹا چھا گیا کہ کلام تے زینب کر رہیاں نے مگر آواز حیدر کرار دی آ رہی ہے آواز حیدر کرار دی آ رہی ہے ابن زیاد دا رنگ اٹھ گیا اس دی جناب والا کب کبھی تاری ہو گئی ایک کیسا لہجہ ہے کیسا کلام ہے کیسے الفاظ نے آپ نے فرمایا ابن زیاد فتح تیری نہیں ہوئی بلکہ فتح حسین دی ہوئی ہے اور فتح کربلا دے شہیداں دی ہوئی ہے تہاڈا تے نام مٹ جائے گا تہاڈیاں نسلاں مٹ جان گیاں تہاڈا کردار مٹ جائے گا قیامت تک لوگ تہاڈے تے لعنت کردے رہن گے مگر حسین دا نام بھی زندہ رہے گا حسین دا مشن بھی زندہ رہے گا آپ نے فرمایا جے تو آنا ہے تسی عزت والے تے نعوذ باللہ اسی ذلت والے فرمایا نہیں اللہ نے جنہ دیاں شاناں قرآن وچ بیان کیتیاں نے خالق کائنات نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قرآن دیاں اللہ نے ساڑھے بارے دے نازل کیتیاں ساڑھی آئیں تطہیر جڑی ہے ساڑھے گھر دے اندر نازل ہوئی حضرات ذی وقاروں نے آکھیا چند دن رکھن تو بعد اس قافلے نو دمشق دی طرف روانہ کر دیو جس ویلے ایک قافلہ دمشق دی طرف چال لگا